گھر آ کے اماں نو کہنے لگی اماں سکی روٹی دے میں نے مار دی ساوے زردے بھی آئے نے پلا بھی آئے نے بریانیاں بھی آئیاں نے ہن ماں نو کہنے لگی اماں صفائی کر لے او بیک سونے چاندی دے اونٹ بھی لدے آئے نے ماں نالے کمرہ صاف کر دیے نالے روندی ہے تے کہنے لگی ایڈی جلدی کیڑا کاروبار کر کے آیا ہے انہیں سونے چاندی دے اونٹ لے کے آیا ہے ماں دے قدم پھڑ کے کہنے لگی اماں کیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ نے اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کو دے وے میری ملت دے نوجوانوں ایک 9 سال دا بچہ لے کے نا تے مائی میرے نبی دی بارگاہ چاہیے بچہ نبی کریم دے سامنے بٹھا کے مائی دیوار نہ لگ کے رومن لگ گئی سید عالم نے بلا کے فرمایا بی بی میں تے روندے چپ کراون آیا تو میرے بوے تے آ کے روئی جا رہی ہاتھ جوڑ کے کہندی روما نہ تے کی کرا 9 سال دا پتر ہو گیا بولدا ہی نہیں میں ترس گئیاں کدے ماں آکھے اے دا باپ روندا کدے ابو آکھے بہنا روندیاں کدے ویر گلا کرے کریم آقا نے فرمایا مائی گل کیے ماں سے نہ تے رو کے کہنے لگی کملی والا 9 سال دا پتر ہو گیا بولدا نہیں ایک گونگا سونیا تے کہندی کچھ کروے سونیا واہ مائی تیرے عقیدے تو کائنات ہی وار دے واں اج لوگ کہندے نے نبیاں تے ولیاں تو مگے شرک ہو جاندا ادو اج اے عقیدہ نہیں سی بنیا اسی تے لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں نا مائی نو تے کعبہ گھروں نکلے تے دروازے دے سامنے سے پر وہ کعبے نہیں نہ گئی وہ کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ مائی دا عقیدہ ایسی سونے جنہوں تو نہ دے میں انہوں تیرا رب بھی کدو دیندہ ہے خدا انہوں نے دیندہ جنہوں مور مصطفیٰ لگا کے دے بن مائی ہاتھ جوڑ کے کہہ دی کچھ کروے سونے خدائی پر والے اے اس طرح کر کے نا اے اس طرح میرے نبی نے بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھ کے چہرہ اٹھایا تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے کملی والے اپنی نگاہاں بچے دی اکھ وچ پا کے نہ تے حضور مٹھا جا بول کے فرما دے نے بولدا نہیں او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں میرے آقا علیہ السلام نے بچے دی اکھ وچ اکھ پا کے مٹھا جا بول کے فرمایا بولدا نہیں بچہ چپ اج میں تسی نہیں چپ انجی بچہ بھی چپ دوسری باری نبی کریم نے مٹھا جا بول کے فرما بولے آ کر اینا فرما بچہ گلا کرن لگ پیا ماں دوڑ کے آگے سینے لگا کے کہنے لگی تے 9 سال بلندی رہیاں بولے آ نہیں تیرا ابا بلندہ رہا نہیں بولے آ تے تیریاں بہنا بلندیاں رہیاں نہیں بولے آ اج نبی واری کیویں بول پہ آئے بچہ ماں دے گلے پاواں پا کے کہنے لگا ماں بلایا تے پڑھیا ہونے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی ایڈا مٹھا کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں او دی بولی تو صدقے جاواں پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تے سکیاں کھجوراں اچھا کدا دل کردا رل کے نبی پاک دی نعت پڑھیے نہیں ہاتھ کھڑے کیتے تو سا جملہ میں چینج کر دینا تے میں جو کہنا او بندہ ہاتھ چکے جی دا دل کر دا قیامت نو میرا نام نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہوئے ہاتھ اتے رکھا جی میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا چلو نیچے کر لو ان میرے بات اسا کاری جمیل صاحب نو اجمل صاحب نو سارے نو پوچھنا کہ آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کرائے تے بھائی میں آپ ہی دس جاؤں یار کو پکھا چلا دیو مہربانی باقی چلائے دیں تے میرے والا بند کر چھڑیا اڈن دے ہو یار بندہ ہی نہ کوئی اڑ جائے مہربانی فرماؤ توجہ ہے میں نو غلام یاسین صاحبو مائی ایک یاد آ گئی ایک یاد آئی مائی او مصر دی منڈی لگی نا کر لو میرا پتر جڑیاں رہندیاں بھی کر لو آج شاباش
مائی منڈیا نو پی آکھے وے منڈیو ہٹو وے بچو وے رستہ دیو. ان آکھیا مائی کدھر لگی آری کیا لگی سونے آئے یوسف پیا وکدا ہے. آکھیا وکدا پر تو کدھر؟ کہنے لگی میں بھی خریدن آئی ہوں. منڈا بول کے کہنے لگا مائی میں دیکھ کے آیا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری. اجے بھی پلہ یوسف والا دس دا پیائے پاری. مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماتے ہیں منڈا کہنے لگا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری. اجے بھی پلہ یوسف والا دس دا پیائے پاری. کہنے لگا مائی میں دیکھا ہے ترکڑی تے ترازو لگا ہے تے ایک پلڑے چ یوسف ہے تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا ہے تے یوسف دے نال نہیں پیا تولدا کیونکہ یوسف دا پلہ بھاری ہے. کیوں؟ کیونکہ نبی نہ کون تولے بھائی نبی نہ کون تول سکدا سی. تے منڈا مائی نے پوچھا دا اماں تو کی لین آئی ہیں تے کہنے لگی میں یوسف خریدن آئی ہوں. کہنے لگا کھادے تو خریدے گی؟ کہنے لگی میں سن کے اعلان آئی ہاں کہ یوسف انہوں ملنا جڑا ساری دولت لکے آوے گا تے پتر میں ساری لے آئی ہاں. منڈا کہنے لگا مائی تیری ساری دولت ہے کنی؟ کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساری ہی لے آئی. منڈے نے آکھیا مائی یوسف کا سوتر دیاں اٹیاں تے وکدا ہے. تے مائی رو پئی تے رو کے کہنے لگے یوسف اٹیاں تے نہیں وکدا. پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانے والے دا نام آوے گا وچ اٹیاں والے دا نام ہی آوے گا. میں ہاتھ اس تو کھڑے کرائے سن کہ میرا دل کردہ جدو نبی پاک دے نات خانہ دی قیامت نو لسٹ بنے گی نا اور اوپر جتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا اور کدرے وچ اٹیاں والے دا نام ہی لکھیا ہی ہوئے گا. اور لال کے اچھا بولو سارے زندہ سبحان اللہ. انہوں سارے مل کے میرے نال پڑھئے او پتھران تو کلم پڑا جاندہ ہے تے سکیاں کھجورا اگا جاندہ ہے او پتھران تو کلم انج نہیں بجنا. ہاتھ کھڑے کی تے سن سارے ہاتھ کھڑے کر لاؤ نہ لے لرا کے نبی پاک دے نات خاں بن جاؤ. مل کے سارے پڑھئے او پتھرات کلم پڑا جاندہ ہے تے سکیاں کھجورا اگا جاندہ ہے. او ڈوبے ترا جاندہ ہے او ڈوبے بیڑے ترا جاندہ ہے تے گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او پتھران تو کلم. انج نہیں بھائی ان میں تو آڈی آواز سنی ہاتھ کڑا کر کے لہرا کے پڑھو او پتھران تو کلم تے سکیاں کھجورا اگا جاندہ ہے او ڈوبے بیڑے ترا جاندہ ہے او ڈوبے بیڑے ترا جاندہ ہے تے گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او پتھران تو کلم. انج نہیں بھائی آجی راتی ستے ہو
سویرے اٹھو تے لمحہ تے آئی ہوئے او پتھراں تو کلام. نہیں بھائی نہیں تجھے زور نہیں لگا رہے اجے نہ پڑھو گلا خراب ہو جائے. صبح کوئی پوچھے کی ہویا آخری راتی میں نبی پاک دیا نعتاں پڑھتا رہے ہیں. او پتھراں تو کلام پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے. اللہ نے رجا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیر. فرمایا بڑی برکت والی ہو ذات. تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرما بڑی برکت والی ذات جنہیں اپنے یار کے او قرآن نازل کیتا جڑا فرق کرنے والی کتاب ہے. قرآن فرق کر دے. پتہ کدا فرق کر دا. پڑھاؤں قرآن تسی بول دے نہیں سبحان اللہ میں کیویں پڑھا. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنے مت کدھر کو شہید نہ ہو جائے. رات میں اسلام آباد سے پاکستان دی سب تو بڑی محفل جڑی ہوندی نور کا سما سب تو بڑی پاکستان دی محفل اتھے سا رات تو صبح آیا واپس ہن تہاڈی خدمت اجے اگے ایک تقریر کرنی ہے. صبح میں شرک پور شریف تے جنا والے جانا ہے تو میرا سفر ویکھو تے اپنی سبحان اللہ ویکھو. یہ تہاڈی سبحان اللہ ہوندی جڑی روز میری تھکاوٹ اتار دیندی ہے تے میں پھر تقریر تے قابل ہو جانا. ماشاءاللہ ماشاءاللہ. اللہ نے قرآن میں ارشاد فرمایا وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا الحرور. اللہ قرآن میں فرماتا ہے انا تے سجاکھا برابر نہیں ولا الظلمات ولا الحرور. اللہ فرماتا ہے توپ تے چھاں برابر نہیں نہ برابر جی میں ظلمت اندھیرا برابر نہیں جی میں انا تے سجاکھا برابر نہیں جی میں کالا تے سفید برابر نہیں جی میں زندہ تے مردہ برابر نہیں. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. جی میں علم والا تے جاہل برابر نہیں جی سچی دا سے سارے برابر نہیں ہو سکتے. امتی نبی دے برابر کیویں ہو سکدا ہے. اس سارے فرق قرآن نے دسے. تبارک الذی نزل الفرقان. فرمایا رب نے فرق کرنے والی کتاب محمد تے نازل کی تھی. میری ملت دے نوجوانوں اللہ نے جدو قرآن دا ذکر فرمایا تے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین. اے الماری جو قرآن پاک پہ ہوئے گا تے کوئی نوجوان اٹھا کے قرآن پاک پڑھن لگے تے لائٹاں ساریاں بند کر دیو اندھیرا ہو جائے. پڑھ سکے گا نہیں نا. پتہ لگیا کتاب بھی ضروری ہے تے نال نور بھی ضروری ہے. نور نہ ہوئے تے کتاب پڑھی جا سکتی. اللہ نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین. اللہ فرماتا نور بھی بھیجا تے کتاب بھی بھیجی ہے. جب کتاب ہوئے محمد دا نور نہ ہوئے تے سمجھ نہیں آتا. تے جڑا محمد نو نور ہی نہ منے انہوں کتاب نہیں سمجھ کے میں آ سکتی ہے. اور آسان کر دے ماں اے تواڈی دیوار دے ہوتے تقریباً سفید یا آف وائٹ کلر دیاں ٹائلہ لگی یعنی اور نیچے براؤن کلر دیاں ادھر سفید تے ادھر کالا رنگ کر دیو تے لائٹا ساریا بند کر کے اندھیرا کر دیو تے کسی بندے نو بلا کے پوچھو نوجوانوں اے دیوار تے رنگ کیڑا ہے تے اس دیوار تے کیڑا کہے گا جی اندھیرا مینوں کوئی پتہ نہیں. اے دیوار کالی کیڑی تے سفید کیڑی. جدو تسی لائٹ آن کرو گے پھر پتہ چل جائے گا اے دیوار سفید ہے اے دیوار کالی ہے یا اے سفید ہے اے کالی ہے. نور نے دسیا کہ کالا کیڑا تے سفید کیڑا ہے. نور دا ایک کام نہیں ہوندا کہ کالے نو چٹا کر دے تے چٹے نو کالا کر دے نہیں بلکہ نور دس دے کالا کیڑا ہے تے چٹا کیڑا ہے.
ابو جہل بھی اسے معاشرے چ وسدا سی تے ابو بکر بھی اسے معاشرے چ وسدا سی، فرق دا پتہ نہیں سی۔ جدو محمد دا نور چمکیا تے پتہ لگیا ابو جہل تے ابو بکر ہے۔ یہ محمد دے نور نے دسیا۔ قرآن دی سمجھ ادو آوے گی جدو قرآن صاحب قرآن دے نور دی روشنی چ پڑھیا جاوے۔ قرآن تے صاحب قرآن سنن والے ہو، یہ قرآن صرف سانو نماز روزہ حج زکات اعمال صالحات عبادات اے سکھاون آیا، پھر نبی دی لوڑ کیڑی سی؟ آج لوگ اپنی تبلیغ چ کہندے نے کہ نبی دی ہن لوڑ نہیں، نبی دی ضرورت نہیں۔ وہ کہندے نے کہ نبی جڑا کم کرنا آئے سن وہ کم کرو تے جڑو کچھ نبیاں نے تبلیغ کی تھی وہ تے قرآن چ موجود ہے، ہن نبی دی کی ضرورت ہے؟ سننی ہر ویلے نبی نبی تے میلادیاں محافل کردے نے۔ یہ کہندے نے نبی نبی کیوں کردے ہو؟ او کم کرو جڑا نبی کردے سن، اللہ اللہ کرو۔ میں اللہ نے پوچھا یا اللہ گل تے انہاں دی بھی ٹھیک ہے، سانو قرآن دی لوڑ ہے، صاحب قرآن دی ضرورت کی؟ ماذ اللہ پڑھا قرآن بھائی جے نبی دے لوڑ ہی نہیں تے قرآن دی صرف ضرورت ہے، قرآن تے صاحب قرآن ہون دے حوالے نرد کر رہے ہیں۔ اگر قرآن دی ضرورت ہے تے صاحب قرآن دی ضرورت نہیں تے قرآن چ نماز روزہ حج زکات دا ذکر ہے تے کی اے ودھا قرآن نہیں؟ اے واللیل اذا سجا قرآن نہیں؟ وما ینطق عن الہوا قرآن نہیں؟ اے ما زاغ البصر وما طغى قرآن نہیں؟ الم نشرح لک صدرک قرآن نہیں؟ نہیں سمجھتے؟ آؤ میں دوسرے الفاظ سے رنگ چرد کراں۔ اللہ نے رجا فرمایا والضحی واللیل اذا سجا۔ نوجوانوں قرآن پڑھ کے دیکھ لو، میرے نبی دی واللیل زلف دا ذکر قرآن چاہی، میرے یار دے ودوہا چہرے دا ذکر قرآن چاہی، یار دے مازاغ دی اکھ دا ذکر قرآن چاہی، او دی مل بسر دی نگاہ دا ذکر قرآن چاہی، او دے بما ینطق دے ہونٹاں دا ذکر قرآن چاہی، او دی یوحا دی زبان دا ذکر قرآن چاہی، او دے علم نشرہ دے سینے دا ذکر قرآن چاہی، وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ دیو دی کمر دا ذکر قرآن چاہی، او دے ید اللہ دے ہتھاں دا ذکر قرآن چاہی، لا اقسم بِهَذَا الْبَلَدِ ٹون دا ذکر قرآن چاہی، نوجوانوں دی بولی دا ذکر قرآن چاہی، او دی آواز دا ذکر قرآن چاہی، او دی نبوت دا ذکر قرآن چاہی، او دی رسالت دا ذکر قرآن چاہی، او دی ماں دا ذکر قرآن چاہی، او دے باپ دا ذکر قرآن چاہی، او دے خاندان دا ذکر قرآن چاہی، او دے ابو بکر دا ذکر قرآن چاہی، او دے عمر دا ذکر قرآن چاہی، او دے عثمان تے علی دا ذکر قرآن چاہی، او دے بلال دا ذکر قرآن چاہی، او دے یاراں دا ذکر قرآن چاہی، او دے مکے دا ذکر قرآن چاہی، او دے مدینہ دا ذکر قرآن چاہی، او دی ہجرت دا ذکر قرآن چاہی، او دی غار دا ذکر قرآن چاہی، او دے دنہ دا ذکر قرآن چاہی، او دیاں راتاں دا ذکر قرآن چاہی، او دی اولاد دا ذکر قرآن چاہی، او دی آل دا ذکر قرآن چاہی، او دی تبلیغ دا ذکر قرآن چاہی، او دی رسالت دا ذکر قرآن چاہی، او دی بولی دا ذکر قرآن چاہی۔ نہ مقدی مکا دیواں اللہ میں نو تینوں دسنا چاہتا ہے، قرآن دیاں سورتاں پڑھدا جاویں وچ محمد دی صورت نظر آ جائے۔ قرآن دیاں سورتاں پڑھدا جاؤ تینوں وچ محمد دی صورت نظر آوے گی۔ تے جے قرآن صرف نمازاں دا تے دین صرف ذکر ہے، یار اللہ اللہ کرن دا ذکر ہے، تے پھر رب نے قرآن وچ سر تو لے کے پیراں تک یار دے سراپے دا ذکر قرآن وچ کیوں کیتا؟ پتہ لگیا قرآن دی سمجھ آوندی نہیں جب تک محمد دے مخ دی سمجھ نہ آوے۔ قرآن پڑھنا تے محمد دے نور دے چانن وچ پڑھ۔ اس واسطے ایک گل کر رہا کہ جے اپنے بچیاں نو قرآن پڑھانا نا پھر سنیاں دے مدرسیاں چ پڑھاؤ، جتے صرف قرآن نہیں پڑھایا جاندہ صاحب قرآن بھی پڑھایا جاندہ ہے۔ قرآن محمد دے نور دے سائے چ رکھ کے پڑھایا جاندہ ہے۔ اتھو بچہ جدو حافظ قرآن بن کے نکلے گا نا
یہ عالم دین بن کے نکلے گا تو صرف حافظ تے عالم ہی نہیں ہوئے گا اور نبی پاک دا عاشق بھی ہوئے گا تے جے تسا قرآن پڑھایا اونا مدارس سے تے بچہ قرآن پڑھ کے گھر آ کے آکھے ابا جی ایک کلان دا ختم کتے لکھے ہے ابا جی یہ 40واں کتے لکھے ہے تے ابا جی یہ سالانہ ختم تے اذان تو پہلے درود و سلام کتے لکھے ہے پھر تینوں فکر ہونی چاہی دی ہے کہ تیری قبر تے قرآن کون پڑھے گا تے جے چاہنا نا تیری قبر تے قرآن پڑھیا جاوے تے اولاد نو کسے سنی مدرسے جو پڑھا کے جایا جائے او نہ ہوئے بچہ بڑا ہو کے پوچھے ابا جی یہ کتھے لکھے ابا جی دے فوت ہوں تو بعد دعا کرنی کتھے لکھی ہے لہذا اپنی اولادہ نو یہ پڑھانا ہے تو سنی مدارس سے پڑھایا جائے جتھے قرآن محمد نور دے چانن وچ پڑھایا جاتا ہے حضرت امام احمد بن حنبل کل ایک بابا آیا کہنے لگا بابا جی ایک مسئلہ پوچھنا ہے فرما جی کہنے لگا جدو میں جوان سا اللہ نے میں نے ایک بیٹی عطا کی تھی میں نے اپنی بیٹی نے اتنی شفقت محبت سی کہ میں نے اللہ نے بڑی دولت عطا کی تھی تے میں اللہ دی بارگاہ چ منت من بیٹھا سخنا سکھ بیٹھا نظر من بیٹھا کہ جدو بیٹی دی شادی کروں گا تے بیٹی نو جہیز وچ کائنات دی ہر چیز دیواں گا کہنے لگا لجپال اج میری بیٹی دی شادی دا ویلا آگے تے جدو نظر منی سی میرے ورگا امیر کوئی نہیں سی تے اج میرے ورگا غریب کوئی نہیں ہن میں بیٹی اسی کہ کائنات دی ہر چیز جہیز وچ دیواں گا تے بابا جی دسو میں کیویں نظر پوری کراں حضرت امام احمد بن حنبل نے فرمایا جا بابا اپنی دھی نو جہیز وچ قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی جا بیٹی نو جہیز وچ قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی آ جڑا جملہ حضرت امام احمد بن حنبل نے فرمایا اس جملے تے قرآن پڑھا ہن میں کیویں پڑھاں میں تانوں پچھلی واری انج دا نہیں سا چھڈ کے گیا مینوں نہیں پتا میرے بات تواڈے نال کی بنی پر انج اللہ خیر ہی کرے روند نہ مارو میں رحیم یار کھا گیا تے میں کہیا روند نہ مارو وہ ایک دوسرے نوں پوچھن لگ پیا روند کی ہوندا ہے تے تہانوں تے پتہ تسی ماردے رہندے ہو لہذا روند نہ مارو ہاتھ چوک کے بولو سبحان اللہ ہاتھ ہوئی بندہ کھڑا کر سکتا جڑا زندہ بھی ہوئے تے جاگدہ بھی ہوئے میں سرکار دے جوندے جاگ دے دیوانے نہ گل کرنی اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مستتر ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء كل في كتاب مبين پروردگار نے فرمایا کائنات کو خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن چنایو بے فرمایا کو چھوٹی تے بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن چنایو بے فرمایا وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ اللہ نے فرمایا کملی والے آؤ اسا تیرے تے قرآن نازل کیتا جڑا ہر چیز نہ بیان کر دائے اللہ نے مقدموں کیا دی تھی فرمایا کلن فی کتاب مبین اللہ نے فرمایا سارا کچھ قرآن چھے سارا کچھ قرآن چھے خدائی پر والے ہو سارا کچھ قرآن وچے قرآن محمد سینے وچے بھائی سارا کچھ سارا کچھ قرآن چھے تے قرآن محمد ہائے ہائے ایک دن میرے نبی نے کھجور کھا کے گٹھلی سٹی گٹک
ایک بچہ بیٹھا انہیں دوڑ کے جا کے گٹھلی پکڑی منہ چ ڈالی تے چوس رہا. کیا تربیت کی تیسی ماما نہ بچیا دی. اے اوہی بچہ جدے بارے حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں, امام ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں, ایک دن نبی پاک تہجد دی نماز پڑھ رہے تے اے بچہ پیچھے آ کے کھلو گیا تے انہیں بھی تسی بھی فرض مسجد وچ پڑھیا کرو تے نفل گھر جا کے پڑھیا کرو کدے کدے. کیونکہ اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے, اولاد او کر دی جو ماں باپ کر دے نے. نفل گھر پڑھیا کرو, پتہ لگے اولاد نو کہ اساں بھی پڑھنے. نبی پاک نماز پڑھے تہجد تے بچے نے آ کے پیچھے کھلو کے اسرا. نبی پاک نے نماز پڑھ دیا, بچے دا دامن پکڑیا, انہوں برابر کھڑا کیتا, بچہ پھر پیچھے. حضور نے پھر برابر کیتا, پھر پیچھے, پھر برابر کیتا, پھر پیچھے. نماز مکمل کر کے نبی کریم فرماتے نے, بیٹا میں تینوں برابر کھڑا کر دا سا, ہندہ کیوں نہیں سا. لو بھائی خدای پر والیو, میری تے تہاڈی اج دی محفل دا نچوڑ جملہ. نبی کریم نے بچے نو فرمایا تو میرے برابر کھڑا کیوں نہیں ہوندا. نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا, کملی والیا میں تیرے برابر کیویں کھلواں. امی کہندے نے معراج دی رات تو ہاڈے برابر رب دا کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا. آمین آمین آمین. بیٹا بھائی ایک بار اشارے پڑھ لو بھائی. آمین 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 آمین. بچہ کہنے لگا, کملی والا میں تیرے برابر کی میں کھلواں, ایتھے تے کوئی نبی بھی تیرے برابر. میں لوگ کڈیاں چوکے کہندے نے میں نبی ورگا تے نبی میرے ورگا, معاذاللہ. اے تے کدے ویکھن والے نوں پوچھے تو کہندے نے کوئی مثل نہ ڈھولن دے, اے کوئی مثل نہ ڈھولن دے, کوئی کوئی مثل نہ, کوئی مثل نہ. چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دے. جنہ ویکھیا وہ کہندے نے چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دے. تے جنہ نہیں ویکھیا او کرن گلاں, جنہ ویکھ لیا او تے بولدا ہی نہیں. او بچے نے جدو کھجور دی گٹھلی چوسی تے میرے نبی نو آ گیا پیار. اس طرح کر کے نبی پاک نے ہاتھ چوکے عرض کی تھی, اللہم فقہہ فی الدین. عرض کی تھی, یا اللہ اس بچے نو دین دی سمجھتے, دین دا فہم عطا فرما. اے بچہ اوہی بچہ جڑا وڈا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا. اے بچہ اوہی بچہ جنہوں ترجمان القرآن کیا جاندہ ہے. اے بچہ اوہی بچہ جدے بارے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے حبر الامہ, اس امت دا سب تو بڑا عالم. اے بچہ اوہی بچہ جدے بارے مولا علی فرماندے نے کہ جدو قرآن دی تفسیر کر دے انج لگ دے جو میں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ آویخ دے. اے بچہ اوہی بچہ ہے جنہوں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کیا جاندہ ہے. او یار سچی دسیو, خدائی پر والیو, جڑا نبی دی کھجور دی کٹک چوس لوے او تے امت دا وڈا ہی عالم بنے, تے جڑے چوسانی نبی دی زبان. اچھا جڑا کھجور دی گٹک تے گٹھلی چوس لوے او تے امت دا وڈا عالم بنے, جڑے چوس لن زبان او تے بنن مدینۃ العلم دا باب, او تے دروازہ بن جان انا مدینۃ العلم و علیم بابوہا, او تے بنن علی تے حسن تے حسین. تے میں نو سچی دس, او جڑے نبی دی زبان چوسن او تے علی بن دے نے, تے جڑی زبان چ رب بولے
جڑے نبی دی زبان چ رب بولے وہ کسے آکھیا سی علم خدا نے اینا دیتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اینی دیتی علماں وچ نہ آوے بس یاد رکھیو اپنی اولاداں نو قرآن پڑھاؤ تے قرآن صاحب قرآن دے نور تے چانن وچ پڑھاؤ ورنہ یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا قرآن پڑھ کے کچھ گمراہ ہو جاندے نے تے کچھ ہدایت پا جاندے نے ہدایت تو انہاں نوں ملدی ہے جڑے مصطفیٰ دے نور دے چانن وچ پڑھدے نے بغداد شہر بچہ یتیم ہو گیا بچپن چ یتیمی باپ دا سایہ چلا گیا ماں نو خیال آیا کہ میرا بچہ بڑا ہو کے تے کو کم کاج سکھے گا تے کدو کماوے گا تے کدو میرے گزارے ہون گے ماں نے بچپن چ بیٹے نو پکڑیا انگلی نہ لگایا ایک دھوبی دی دکان تے لے گئی تے کہنے لگی کہ میرے پتر نو کپڑے سینے سکھا دے تے کپڑے دھونے سکھا دے نوجوانوں اگلے دن ماں نے بچے نو تیار کر کے بھیجیا نا بچہ بغداد دیا گلیاں وچ بازار وال جا رہا تے اچانک رستے چ ایک مدرسہ آ گیا بچہ سی نا انہیں بچیاں دی آواز اندر قرآن پڑھن دی تے حدیث پڑھن دی آواز سنی تا بچہ مدرسے دیا سیڑھیاں تے بیٹھ گیا اندر جھاتی ماری اندر مختلف کلاساں نے ادھر بیٹھ کے کوئی قرآن مجید ناظرہ پڑھ رہا ادھر حفظ دی کلاس ادھر درس نظامی دی کلاس بچے قرآن مجید حدیث تے فقہ پڑھ رہے سارا دن بچہ بیٹھ کے نہ تے مدرسے دا نظام سیڑھیاں تے بیٹھ کے ویکھدا رہیا شام ویلے گھر گیا اگلے دن ماں نے پھر تیار کر کے بھیجیا تے بچہ دھوبی دی دکان تے جاواں دی بجائے پھر مدرسے دے اندر جا کے نا او قرآن پاک جتھے ناظرہ پڑھیا جاندا سی بچہ اوتھے جا کے بیٹھ گیا سارا دن قاری صاحب کل قرآن پڑھیا شام ہوئی تے بچہ گھر آ گیا ماں نے تیسرے دن بھیجیا تے بچہ پھر مدرسے تیسرے دن شام نو ماں نو دھوبی نے پیغام بھیجا کہ تیرا بچہ 3 دن گزرے کام تے نہیں آیا ماں نو فکر لگی کہ میرا بچہ روزانہ جا رہے تے کتھے جا رہے کتنے آوارہ تے نہیں ہو گیا ماں ڈھونڈ دیا نکلی نا تے ماں جد ٹوری ٹوری بغداد دیا گلیاں چو مدرسے چو گزری تے مدرسہ کدھے حضرت امام ابو حنیفہ دا امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مدرسہ جتھے وقت دے امام بیٹھ کے پہ پڑھ دے ماں نے ویکھیا تے بچہ او ناظرہ قرآن پاک پہ پڑھ دے ماں نے منہ تے تھپڑ ماریا بالا تو پکڑ کے جھنجوڑا مار کے تے ماں کہنے لگی تینوں نہیں پتا تیرا باپ مر گیا تے تو یتیم ہے اتھے قرآن پڑھے گا تے مولوی بنے گا بھکھا مرے گا ساری زندگی تے منو بھی مارے گا اٹھ کم سکھتے جا کے کچھ کما تے منو بھی لیا کے دے ماں لے کے جدو ٹری تے بچہ کہہ لگا اماں میں نہیں جانا ماں پکڑ کے جا کے دھوبی دی دکان تے سٹ آئی شام تک بچہ دھوبی دی دکان تے رہا رات گزری اگلے دن ماں نے تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے بچہ پھر مدرسے ماں پھر ڈھونڈ دی آئی نا تے ماں نے ویکھیا بچہ پھر پہ پڑھتا ماں نے پھر تھپڑ ماریا حضرت امام ابو حنیفہ اٹھ کے مائی دے قریب آ کے فرمایا مائی کیوں پہ مارنی ہے کہنے لگی وے مولوی میرے پتر نو مولوی بناوا لگے مولویاں نو لوگ کھانوں نہیں دین دے اونج کہندے نے مولوی کھاندے بڑا نے تے جب پتر نو مولوی بناوا دی باری آئے تے پھر کہندے نے مولوی بن گیا تے کھائے گا کتھوں انج کہندے نے مولوی کھاندے بڑا مائی دا اے تصور بیٹھ گیا کہ پتر میرا جب مولوی بن گیا تے بھکھا مرے گا اور یاد رکھ جے چودھری دا کمی بھکھا نہیں مردا محمد دا کمی بھکھا مر جاندا ہے محمد عربی دا کمی کو بھکھا مرے گا آ جڑا تہاڈے دین وچ کنسپٹ بن گیا نا کہ مولوی غریب ہونا چاہیے فلانا مولوی پیسے بڑے لیندا ہے فلاں مولوی پیسے بڑے لیندا ہے یاد رکھو مولوی ہونا ہی امیر چاہیے چودھری دی کوٹھی ویکھ کے مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودھری ہوندا مولوی دی کوٹھی ویکھ کے چودھری دا دل کدے کدے میں بھی مولوی ہوندا یاد رکھیا اپنے علماء دی خدمت کرو تے رج رج کے کریا حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ سونے دی تلے والا کھسا پہن دے سن
کسی نے آکھا سید زادے ولیو عالموں تے سونے دے تلے والا خسا ایڈی مہنگی جتی کیوں پاندے ہو؟ آپ نے فرمایا میں صرف پیر ہی نہیں میں مولوی بھی ہاں. فرمایا جیڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے والے ویکھن دی جرت ہی نہ کرے. مولوی دی وجاہت اتنی ہونی چاہیے. اے مولوی رو بھی اپنا آپ ہی ختم کر دے. ہاں جی میں پینڈے پہ گیا تے پھر گل اور دی ہو جانی مڑ واپس آؤں. مائی کہن لگی میرے پتر نو مولوی بنامن لگا بابا انہوں کم سکھان دے سر تے پیو کوئی نہیں ایک یتیم ہے. امام ابو حنیفہ نے اس مائی نے ایک تاریخی جملہ فرمایا. فرمایا بی بی بچہ لے کے جانے لے جا پر تیری مرضی ہے پر ایک ویلا آوے گا تیرا بچہ بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا. بادشاہ دے تخت تے بیٹھ کے تیرا یتیم پتر کدے ملک شیک پستے دا پیا کرے گا. مائی دی گل سمجھے چنائی. مائی بچے نو لے کے ٹوری پر بچہ موڑ موڑ کلاس والا آوے. مائی چھڑ کے ٹور گئے تے کہنے لگی جا مر پڑھ جا مولوی بن پکھا مرے گا ساری زندگی. ماں تے چھوڑ کے چلی گئی. امام ابن کثیر نے لکھیا بچہ پڑھتا رہا آخر ویلا آیا بچے نے قرآن مجید ناظرہ پڑھیا حفظ کیتا 9 سال دا اس ویلے دا درس نظامی کیتا مفتی اعظم دا کورس کیتا تے بچہ اپنے وقت دا سب تو بڑا عالم بنیا. جس دن بچے دی دستار بندی ہوئی نا تے دستار فضیلت بچے دے سر تے سجا کے انہوں مفتی دی سند دیتی گئی تے بچہ مفتی دی سند لے کے سر تے دستار تے امامہ شریف تاج سجا کے جدو بغداد دی گلیاں چ نکلیا او بچہ کون ہے؟ اپنے وقت دا سب تو بڑا امام سب تو بڑا فقہ دا امام امام ابو حنیفہ دا سب تو بڑا شاگرد حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالی علیہ. آپ جدو نکلے نا تے بغدادیاں گلیاں چ جا رہے اے تے اس دن ماپیاں دی خوشی ویکھو جدو اس مدرسے تواڈے بچے قرآن حفظ کر کے تے دستار بند کے ٹرن گے. اس دن ماپیاں دی تے بچیاں دی خوشی ویکھے آجے. آپ نکلے نا تے ویکھیا بغدادیاں گلیاں ویران کوئی بندہ پرندہ نظر ہی نہ آوے. آخر چوک ایک پولیس والا نظر آیا. آپ ٹورے ٹورے گھر چلے گئے جا کے پہلے ماں نو مبارک دیما. گلی بچ آئے نا تے آپ دا ہمسایہ یہودی سی او اپنے مکان دی دیوار پہ بناوے تے دیوار گلی دے وچ پہ بناوے. آپ نے فرمایا تینوں حیا تے شرم نہیں دیوار گلی دے وچ پہ بنانا مکان وڈا تے گلی چھوٹی کری جا رہے ہیں. او مینا مار کے کہنے لگا جا جا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے. جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے آئے تے انہاں کولوں نانا گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لواں گا. انہیں مینا ماریا غریبی دا. او دا مینا سن کے آپ گھر گئے تے جا کے ماں نو آکھیا اما جی اج میں عالم دین بن کے آیا اج میں سند لے کے دستار فضیلت سجا کے آیا تے اما جی بھوک لگی کو روٹی. ماں نے سکی روٹی رکھی کھاون لگے تے عرض کیتی اما جی کوئی تازہ روٹی نہیں. ماں نو غصہ تے پہلے ہی بڑا سی تے ہن مینا ماریا تے ماں کہن لگی اودوں آکھیا سی کم سکھ لے. ہن مولوی بن کے آئے نا ہن جدو کما کے لے آویں گا نا جدو پھر تین میں زردے تے پلاؤ بنا کے تے بریانی کھلاواں گی. ہن میں غریبا میرے کول سکی روٹی ہے. ماں نے بھی مینا ماریا روٹی چھوڑ کے باہر آ گئے. بغداد دی گلیاں چ کوئی بندہ پرندہ نظر نہ. ایک پولیس والا نظر آیا تو انہوں چوکے چ پوچھ دینے اے اج شہر ویران کیوں ہے ہڑتال بھی نہیں. اس پولیس والے نے آکھیا تینوں نہیں پتہ شہر چ کی ہویا؟ فرمایا نہیں. کہنے لگا بادشاہ ہارون رشید نے اپنی بیگم زبیدہ نو طلاق دے دیتی ہے تے سارے علماء تے سارا شہر محلے چ گیا افسوس کرنے واسطے. علماء بھی بیٹھے نے مسئلہ حل کرنے واسطے. آپ بھی چلے گئے. او جتھے علماء بیٹھے سن امام ابو یوسف اوتھے جا کے بیٹھ گئے. آپ نے تھوڑی دیر دیکھیا کہ مناظرہ ہو رہا ہے تے سارے علماء مسئلہ حل کرنے کی کوشش کر رہے مسئلہ حل نہیں ہو رہا. آپ اٹھ کے کھلو گے فرمایا مسئلہ میں حل کراں گا. او جڑے بزرگ علماء چٹیاں داڑیاں والے انہاں کہ بچے بیٹھ جا اے بچیاں دا کام نہیں. بڑے بڑے بزرگ علماء بیٹھے. آپ نے فرمایا کی ہویا جے میں بچاں تے علم کسے دے پیو دی میراث تے نہیں. او نہ دے تے وڈے نو نہ دے او دے تے کسے کمی دے پتر نو دے دے. علم کسے دے باپ دی میراث. آپ نے فرمایا مسئلہ دسو میں حل کراں گا. بادشاہ ہارون رشید سامنے تخت تے بیٹھا. آپ نے فرمایا مسئلہ بیان کرو. بادشاہ کہنے لگا مسئلہ ہے کہ میں تے میری بیگم زبیدہ کٹھے بیٹھے تے ایک دوسرے تے ناز کر رہے.
تے میں آکھیا بی بی تو کیڑی خوش بخت عورت ہے کہ تیرا ایک جنتی نال شادی ہوئی تے وقت دے بادشاہ ہارون رشید نال ہوئی تے بیویاں پھر بیویاں ہی ہوندیاں وہ اگو بول کے کہنے لگی مینوں پتہ تو جڑا جنتی ہے حواس بھی اٹھ کے شوہر وکھا دے نا تے بیوی تے یار نہیں من دے وہ پتہ کی کہندے نے سانو پتہ تیرا وہ بیوی سی نا کہنے لگی مینوں پتہ تو جڑا جنتی ہے بادشاہ نو غصہ آیا انہیں آکھیا جے میں جنتی نہیں نا تے تینوں طلاق ہے تے تو جا کے کوئی جنتی کر لے جے میں جنتی نہیں پھر طلاق بعد جو غصہ ٹھنڈا ہویا تے سارے علماء نو بلا کے پوچھا طلاق ہوئی کہ نہیں جے بادشاہ جنتی ہے تے طلاق نہیں جے بادشاہ دوزخی ہے تے پھر طلاق ہے کیونکہ آکھا سی جے میں جنتی نہیں تے تینوں انہوں ثابت کرنا کہ بادشاہ جنتی ہے تے بادشاہ دی شرط ہے کہ ثابت قرآن چو کرنا ہے حضرت امام ابو یوسف اٹھ کے کھلو گئے تھے آپ نے فرمایا بادشاہ کے سوال دا جواب دے کہنے لگا کہ آپ نے فرمایا تو روز فیصلے کرنا ہے کہنے لگا جی آپ نے فرمایا کدے تیرے کول کسے امیر تے غریب دا فیصلہ آیا ہوئے تو اللہ کو ڈر کے خدا دے خوف نال فیصلہ غریب دے حق چ کیتا ہوئے بادشاہ کہنے لگے تھے میں زندگی چو بڑی وار کیتا ہے اللہ دے خوف دی وجہ تو میں غریب دے حق چ فیصلہ کیتا آپ نے فرمایا پھر تو جنتی ہیں طلاق نہیں ہوئی علماء اٹھ کے کھلو گے اور نہ کہا جی گل قرآن ہی چو کرنی ہے کوئی دلیل قرآن ہی چو دیو آپ نے قرآن دی ایک آیت پڑھی آنکھو سبحان اللہ تے میں بھی پڑھا آپ نے فرمایا اللہ قرآن چ فرماندا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اللہ نے فرمایا نمازی نو ایک جنت دیواں گا حاجی نو ایک جنت دیواں گا روزے دار نو ایک جنت دیواں گا سخی نو ایک جنت دیواں گا فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اللہ نے فرمایا جڑا اللہ کو ڈر جائے انہوں دو جنتاں دیواں فرمایا قرآن گواہ جڑا ڈر جائے اور جنتی ہے جڑا اللہ کو ڈر جائے ہو جنتی ہے فرمایا بادشاہ تو جنتی ہے لو بھائی ڈھول بج گئے بادشاہ نے آکھا لو بھائی طلاق نہیں ہوئی بادشاہ نے سارے شہر چ منادی کرا دی تھی اج سارے شہر دی دعوت بادشاہ والے نکارے بج گئے ڈھول بج گئے خوشیاں دے شادیاں نے محل چا بج گئے سارے علماء دی خدمت کر کے بادشاہ نے بھیج دیتا زردے تے پلاؤ دیاں دیگا تے پورے شہر دی دعوت کی گئی تے امام ابو یوسف نو لے کے تے بادشاہ اپنے محل چلا گیا آپ نے جا کے تخت تے اپنے نال بٹھایا ایک شربت پیش کیتا گیا تھا امام ابو یوسف نے بادشاہ ہارون رشید نے پیش کیتا ایک گھوٹ بھر کے فرمان لگے بادشاہ یہ بڑا لذیذ شربت ہے ایک ہی ہے تے بادشاہ کہہ لگا اس سانو بادشاہ نو بھی کدے کدے نصیب ہوندا ہے اینو پستے دا ملک شیک کیا جاتا ہے اے پستے دا ملک شیک سانو بادشاہ نو بھی کدے کدے نصیب ہوتا ہے امام ابو یوسف رو پے بادشاہ نے پوچھا روئے کیوں فرمایا جو آج ہونا سی امام ابو حنیفہ نے میرے بچپن چو میری ماں نو دس دیتا سی ایک کدے بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا بادشاہ نے بڑی آؤ بھگت کی تھی خدمت تواضع کی تھی جدو امام ابو یوسف ٹرن لگے نا انہیں زردے تے پلا دیاں دیگاں دے اونٹ لد کے نال ٹورے تے سونے تے چاندی دے اونٹ نال لد کے ٹورے بادشاہ دے کم بادشاہ والے ہوندے نے آپ زردہ پلا تے سونے تے چاندی دے اونٹ لے کے ٹورے جا رہے نال جلوس جا رہا گلی چاہے نا تے اجے یہودی دیوار پہ بناوے تے یہودی دی دیوار نو ٹھوکر مار کے فرما دے نے چوک کوئی دیوار آؤ ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں آؤ ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں انہیں دیوار اٹھائی اونٹ آئے نا اگے گھر آ کے اماں نو کہنے لگے اماں سکی روٹی دے میں نے مار دی ساوے زردے بھی آئے نے پلا بھی آئے نے بریانیاں بھی آئے نے انہاں مان کہہ لگے میں صفائی کر لیں او بیک سونے چاندی دے اونٹ بھی لدے آئے نے مان والے کمرہ صاف کر دیے نالے رون دیے تے کہن لگی ایڈی جلدی کیڑا کاروبار کر کے آیا ہے انہیں سونے چاندی دے اونٹ لے کے آیا ہے ماں دے قدم پھڑ کے کہن لگی ماں کیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھ
پڑھی ہے اللہ نے اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کو دے وے اجے تے موسیقی قرآن دی ایک آیت پڑھی تے رب اینا عطا کیتا